السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت نال ہون گے تے میں وی ٹھیک۔ اسیں شیشے دتے ہوئے نیں ٹیمپرڈ واسطے 12 ایم ایم دے سکائی لائٹاں دے، اوہ ہجے تیار نئیں ہوئے۔ تے ہن کوئی چھ 5 ایم دے چار شیشے نیں، اوہ میں تے رانا آئے آں کٹوان واسطے۔ ایتھوں شیشے کٹوا کے تے جا کے فٹ کرنے آں وائی بلاک چ، ڈیفنس چ، ٹھیک اے۔ تے دعا کرو اللہ تعالیٰ اس طرح کم چلاندا رہوے۔ اک تے دوسرا جیہڑا نا، ایہہ ریکویسٹ، اک تے کمنٹ چ لکھیا کرو لازمی، دوسرا سپورٹ کرو، شیئر کریا کرو، ٹھیک اے نا۔ تے ایہہ جیہڑا نا آ گیا سلمان، اج 5، 6 ایم شیشہ کٹن، 12 ایم ای کٹدا۔ تے ایہہ بھائی 12 ایم دا شیشہ کٹدا، اج ایہدی توہین اے، 6 ایم کٹے گا، 5 ایم۔ اوہی نا، ایہہ 12 ایم تاں 8 ایم توں علاوہ گھٹ ای ایہدا دل نئیں کردا کٹن نوں شیشے نوں۔ تے ایہہ ہن اودھر کم گھٹ سی، ایدھر گودام چ آ گیا۔ تے شیشے کٹوا کے تے لے کے جانے آں فٹنگ واسطے۔ دیکھدے موٹر سائیکل تے چلے جان گے یا فیر رکشے تے۔ چھوٹے شیشے نیں، موٹر سائیکل تے چلے جان گے رانا؟ ہاں، رکشے جان گے۔ چلو جی، ٹھیک اے، ٹھیک ہو گیا۔ اوہ شیشے میرے بھیجے توں؟ ہاں سر، اوہ تہاڈے اودوں چلے گئے نیں۔ تے یار اوہ کارن کے نئیں دے رہیا، بڑا تنگ کر رہیا۔ اتوں بارشاں ہو رہیاں، سکائی لائٹ اے اوہناں دے، بارش دا اوہناں نے بڑا تنگ۔ عامر نئیں آیا اجے۔ عامر چور۔ لو جی، اسیں آ گئے آں سائیڈ تے شیشے لے کے۔ ایہہ کوٹھی تے پہنچ گئے آں تے چاچا جیہڑا گڈی اندر نئیں لجا رہیا۔ تے شیشے بس چاچے نوں میں بس کرایہ جیب چ پاواں تے نکل جاواں لے کے۔ ہاں، لے رانا، اندر لایا گڈی۔ ایہہ لو جی۔ واہ جی۔ ایہہ دو وڈے شیشے پئے نیں، ٹیمپرڈ ہوئے نیں۔ ایہہ اسیں رکھ کے گئے سی ایتھے سائیڈ تے، ٹھیک اے نا، سکیورٹی والے نیں۔ تے میں تہانوں دکھا رہیا کتھے لگنے نیں۔ ایہہ کوٹھی اے ماشاءاللہ، جتھے شیشے لان آئے۔ ایہہ سامنے، ایہہ دو کھڑکیاں نیں سامنے ایہہ والیاں، ٹھیک ہو گیا۔ تے ایہہ نیں، ایہناں دے نا شیشے ٹٹ گئے سی۔ ایہہ دیکھو، اپروں کٹائی اے اس طرح گول اے۔ ایہہ ایہدے وچوں سارا سامان کڈھ کے اوہنے ایہہ سٹ دتا۔ پہلے اس طرح ڈیزائن سی ایہدے وچ لکڑ دا نا، اوہ کارپینٹر نے ختم۔ رانا جی آ گئے او؟ شیشے لیاؤ، لاہ کے رکھیے تے فیر اللہ دا ناں لے کے فٹ کر دئیے۔ ایہہ کی اے، زرافہ؟ ہاں رانا۔ تے آہ زرافے دی دھون کیہنے توڑی ایتھوں سینٹر چوں؟ کن وی ٹٹے آ وچارے دے۔ آہ خرگوش۔ بلوچ کتھے گیا جی؟ رانا شیشے چک کے تے لے کے آ رہیا۔ رانا جی، موبائل دا جیہڑا نا سپیکر پہلے پھڑپھڑاندا سی، ہن ٹھیک کروایا۔ ہاں جی، ہن آواز جیہڑی صاف ہوئے گی۔ ہن جیہڑے ولاگ بنن گے نا، میاں میاں بنن گے، بڑے زبردست۔ تے رانا جی، لوک جیہڑے شیئر نئیں کردے، سبسکرائب نئیں کردے، فالو نئیں کردے، اوہناں واسطے کوئی پیغام دیو نا تسیں وی۔ اوہناں نوں کرنا چاہیدا جی، ساڈے نال تعاون کرنا چاہیدا۔ ہاں جی، اسیں محنت کری دی اے۔ ہاں جی۔ تے اوہ کوئی کمنٹ چ دسدا نئیں یار، تسیں کیوں کردے محنت؟ ہاں، اینی محنت کر کے ولاگ نالے بنائی دے۔ پھول دیکھو، بڑے پیارے لگے نیں یار، ماشاءاللہ۔ ہاں، ایہہ کی؟ ایہہ پودا کاہدا رانا؟ ایہدا کوئی دسو یار کمنٹاں چ، کی پودا اے؟ کیلا تاں ہے نئیں، ایہہ کوئی ہور ای اے۔ ہیں؟ شیشے اتر گئے نیں چاروں ای، ہیں؟ ایسے طرح ای اے۔ تھلے کوئی لکڑ رکھ لینا، پئیاں لکڑاں دے پیس نیں۔ چلو ٹھیک اے، کچی جگہ، تھلے کچھ نئیں ہوندا۔ اوکے ہو گیا۔ تے ہاں وئی چاچا، توں کرایہ لینا کہ معاف کر دے؟ ویڈیو تیری بن گئی، رہن دے کرایہ۔ بھائی ٹک ٹاک بناؤن ڈیا کہ پاوے بناؤن ڈیا، کی کرنے آ؟ لے، چاچا کی کہندا، ٹک ٹاک بنا رہیا تے پاوے بنا رہیا۔ دس یار۔ ہیں؟ کیوں چاچا؟ آہو جی۔ چاچے نوں کرایہ کنا دینا جی؟ چاچے نوں 500 روپیہ مکی۔ آہ نئیں، 500۔ 50 روپے دا تیل لگا۔ السلام علیکم جی۔ ایہہ اقبال صاحب شیشہ کٹن لگے نیں جی۔ گولائی والا شیشہ اے۔ ہاں جی۔ اقبال صاحب بڑے اچھے کاریگر نیں جی، بڑے بہترین، بڑا اچھا کم کردے نیں، بڑے ٹائم نال اپنا کم سمجھ کے کردے نیں۔ ہور گوانڈھیاں دا سمجھ کے کرنا۔ تے کم نوں بروقت کردے نیں، ٹائم نال۔ کتھے آ؟ سنی اقبال صاحب تھیلے چ۔ واہ جی واہ، اقبال صاحب۔ چیک کر۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا؟ ہاں جی۔ ایس طرح رانا صاحب کٹی دا، تہانوں میں دسیا۔ ٹھیک اے۔ سمجھو گے۔ ہن چک لاں انگلی؟ ہاں جی۔ بنی نہیں۔ دے۔ صاحب، پہلے سلیکون لگاؤ۔ سلیکون لگا کے تے فیر ایہہ تیری گل تے مٹی کیہنے لا تی اُرلے پاسے کن دے کول؟ نئیں، اوہدے نالوں لگی اے، میں لائی، میں کوئی چمی شمی کراں گا کہ لائی۔ ہاں جی۔ ایتھے چٹا ڈھیر اے، نظر نہ لگے۔ ہاں جی، ایہہ تے گل ہے، نظر نئیں لگنی چاہیدی رانے صاحب نوں۔ اتوں ویاہ اجے ہوئے نوں 2 مہینے ہوئے آ، تازہ تازہ ویاہ منڈے دا، تے اوہ ای نا نظر وی نہ لگے، ایس واسطے مٹی لگی رہندی اے تھوڑی بہتی۔ تے اللہ خیر کرے۔ ایہہ ساڈے چار شیشے نیں، 5 MM دے، لگا کے سلیکون۔ ہاں جی، طریقے نال کم کری دا۔ سلیکون لگی ہوندی، شیشہ کھڑکدا نئیں، ٹھیک اے۔ دوسرا جلدی ٹٹدا وی نئیں، ایہدے وچ ربڑ بن جاندی نا شیشہ، تے اوہ بڑا اچھا ہوندی اے۔ لازمی فریم کوئی وی ایس طرح اوہنوں لگانی چاہیدی اے۔ اوس توں بعد جیہڑا نا شیشہ وچ رکھو، اُپروں کلاں لگا دیو، گولا لا دیو۔ برنجیاں اوہنوں چاہیدیاں میرا خیال اوہدے واسطے۔ شیپ دین واسطے۔ ایہہ جالی لگان واسطے اندر نا۔ تسیں رانا جی کلاں تھوڑیاں لانیاں وا بس نا، اوہ پٹ کے فیر لائے گا، ٹیپر کر کے لگائیں، فیر گولے لائے گا پٹ کے اوہنوں۔ اس نوں کی کہندے؟ ایہنوں کہندے جی سلیکون۔ ہاں جی۔ ایہہ لگے تے ہی استعمال ہوندا؟ ہاں جی، لگے تے وی لگ جاندی اے۔ شیشے تے وی؟ ہاں جی، ہاں جی۔ کتھے جے برنجیاں؟ اوہ اوتھے ہی پئیاں۔ موٹر سائیکل تے؟ اوئے ایہہ۔ اچھا۔ گھوڑا پوڑی دے اُپر بھائی۔ ساڈی سی یا تہاڈی سی، گل تے اک ہی آ رانا صاحب۔ سلیکون تے سلیکون ہوندی اے نا، ٹھیک اے نا؟ رانا بھائی بندہ جیہڑا نا کاریگر اے، شیشے نوں انج لاندا جیویں گھر دا ہوندا۔ ایہہ نئیں کہ گاہک دا سمجھ کے لاؤندا۔ کیوں رانا جی؟ بالکل۔ کم چنگا کرنا۔ ہاں جی، اسیں کدوں کہنے توں مندا کردا؟ نئیں، لگے تے بعد گولا لگنا؟ گولا نئیں لگنا، لگن گیاں، اللہ تہاڈا بھلا ہی کرے، گولا لگے گا۔ اک کل تھلے لا دے، بڑی اے۔ اچھا جی۔ آہو، ڈگدا تے نئیں نا، سلیکون لگ گئی اے۔ کیونکہ ایہنوں گولا لگنا اے۔ اوہ بلوچ گیا اے لین واسطے گولا۔ ٹھیک اے۔ دوسرا پلہ پھڑو، ایہنوں لائیے نشان تے فیر شیشے کٹ کے تینوں دواں میں۔ السلام علیکم جی۔ لو جی، میرے سوہنیو بھراوو تے اقبال صاحب دوسرا شیشہ، اک شیشہ اوہ کٹ کے لگا دتا، فٹ ہو گیا۔ ہن ایہہ دوسرا شیشہ اقبال صاحب کٹن لگے نیں گولائی دا۔ ایہہ قلم چلان لگے نیں جی۔ رانا صاحب نے ڈبل نشان لا کے دتا ایہناں نوں کہ اندرلے نشان توں تسیں کٹنا، باہرلے توں نہیں۔ ایہہ جی۔ ایہنوں ایہہ جی شیشہ کٹیا گیا۔ ایہہ گولائی کٹی گئی جی۔ انج کٹی دا، تسیں سمجھو متاں کہ پتہ نہیں آ چاچے اقبال نوں کٹنا، کم کرنا آندا، کم آپ کری دا۔ علیحدہ گل اے کہ میں ویڈیو زیادہ بناؤنا۔ ہاں جی۔ ایہہ کمنٹ چ دسنا کیسا کٹیا گیا شیشہ سب نے۔ شیشہ بہت اچھا کٹیا گیا جی۔ رانا جی۔ تے چھڈ دیو۔ نا جی، شیشہ ایہدا کٹ کے دتا، ایہنوں لگاؤ سلیکون فریم نوں، ٹھیک اے۔ تے فیر ایہنوں فٹ کرنا اے۔ شیشہ جیہڑا فٹ کرنے دا، ایہہ دیکھو کٹ کے شیشہ جیہڑا پیا اے، ایہدے وچوں دی ویکھو کنا پیارا نظر آ رہے نیں ایدھر درخت پودے سارے۔ ہاں، اک میں دیکھیا اے، ایہہ کوٹھیاں دے نا بڑی اچھی کم اے، جیہڑا نا شجرکاری لا کے رکھدے نیں، پودے، درخت، ایہہ گھاہ، ایہہ بڑا پیارا کم اے، کیونکہ آکسیجن جیہڑی ملدی اے انسان نوں ایہدے، تے ایہہ ہونا چاہیدا ہر گھر چ درخت لازمی اک ادھا ہونا چاہیدا، اور ہر بندے نوں چاہیدا اک درخت لاوے، ٹھیک اے نا؟ تے درخت لگے گا تے اوہدا فائدہ سانوں ہی اے، انساناں نوں اوہدا بہت زیادہ فائدہ اے۔ ٹھیک اے، ہاں وی رانا، اوہنوں پونجھی اے نا اپنے کپڑیاں نوں، دوبارہ لگے گی، کپڑا کوئی پکڑ لے۔ ٹھیک اے، شیشہ رکھو جی اللہ دا ناں لے کے۔ ایہہ دیکھیا جی کاریگری رانے دی، انج نشان لگا کے دتا نا جیہڑا، اوتھے ہی آیا شیشہ۔ A1 کر کے فٹنگ ہو گئی اے، ٹھیک اے، ہو گیا۔ اس نوں گولا لگنا اے اپروں، برنجیاں صرف دو تن لا کے کھڑا کر دینا۔ بعد وچ کارپینٹر گیا گولا لین واسطے نا، بلوچ، تے اوہ فیر آندا تے اوہدے وچ اسیں ایہہ لا کے تے اوہنوں کر دیاں گے، اوہنوں تیار۔ لو جی، رانا بند کرو پلے دوویں ای۔ تار، ایہہ تار پتہ نہیں کاہدی اے، اتے اڈدی پئی وچ۔ ہاں، ایتھے۔ ہاں جی اقبال صاحب، تیسرا شیشہ نہیں کٹن ڈئے؟ سر، ایہہ دیکھو، اک تے دو، ایہہ کٹ کے لگا دتے نیں۔ ہن تیسرا شیشے دا نشان لایا، لا کے اوہنوں پا تا لما، اوہنوں کٹن لگے آں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ لو رانا جی، ایہہ ہن تیسرا شیشہ تہانوں کٹ کے لاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکثر میں اکثر شیشہ کٹدا، جیبھ باہر کڈھ کے نا دنداں تھلے کٹدا ہوندا، پچھے کر سیم۔ تے اوہ کیمرے دی وجہ توں ہن میں جیبھ نہیں تھلے لئی دنداں دے وچ، ایداں ای کٹ تا۔ میں کہیا نا، اگر تسیں کہو ایہہ کی کردا پیا انج، ایہہ دیکھو، متاں سمجھو کہ کٹیا نہیں جاندا۔ ایویں چیمپئن نہیں اے، چیمپئن بنیا جاندا۔ سلیکون لگاؤ تیسرے شیشے نوں، سلیکون لگا کے تے ایہنوں جیہڑا نا فیر فٹ کرو۔ تہانوں پہلے وی دسیا، جیہڑے میرے بھرا دوست کردے نیں کم، سلیکون لازمی استعمال کریا کرو شیشے دا۔ اک تے جدوں ہوا چلدی زیادہ، فیر کھڑکی جیہڑی کھڑکدی، شیشہ نہیں وچ کھڑکدا۔ تسیں اس طرح جس طرح مرضی ٹائٹ شیشہ لگا دیو، فیر وی اوہ کھڑکدا اے جدوں ہوا چلدی اے۔ تے اس طرح شیشہ جیہڑا، اگر پلا کھلا تہاڈا زور کے جا کے وج وی گیا نا، تے تے شیشہ نہیں ٹٹے گا۔ کیوں؟ سلیکون لگی ہوندی اے، سلیکون بن جاندی اے ربڑ، اوہ محفوظ رکھدی اے شیشے نوں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ بڑیاں۔ ہاں جی رانا جی، کل اے کوئی وچ؟ کل پٹ دیو، نہیں تاں شیشہ توڑ دے گا۔ ٹھیک اے۔ ایہہ تسیں ہن کمنٹاں دے وچ لازمی دسنا اے کہ رانا شیشہ صحیح لگا رہیا کہ ایویں بس جیہڑی کہ تہانوں گل دسی اے، اوہدا کوئی وزن ہے یا نہیں ہے۔ میرے ویر جنے دیر، اک تے شیئرنگ لازمی کریا کرو ویڈیو نوں یوٹیوب تے، ٹھیک اے نا؟ یوٹیوب تے چاچو اقبال پنجابی ولاگ چینل اے ساڈا، اوہ لازمی اوہنوں جا کے سارے سبسکرائب کرو، فالو کرو، شیئرنگ اوہدے اتے لازمی کریا کرو، کمنٹ دے وچ دسیا کرو کہ کی اسیں کر رہے آں، کوئی ٹھیک کر رہے آں یا غلط کر، کوئی ساڈی غلطی جو ہووے تے کڈھیا کرو، دسیا۔ کیوں جی رانا؟ کہ انسان غلطی کتے نہ کتے کردا، ٹھیک اے نا؟ تے جدوں زیادہ لوک دیکھن گے، اوہ دسن گے سانوں کہ تسیں یار ایتھے ایہہ غلطی کیتی اے، ایس طرح نہیں، ایس طرح کرنا چاہیدا سی۔ تے اوہدے وچوں بندہ سکھدا اے فیر، ہیں، سکھ لیندا اے کم نوں، اک دوسرے نوں، ہیں۔ تے پنجابی ایس توں پروموٹ ایس کردے آں کہ اسیں پنجاب چ رہنے آں، ساڈا پنجاب بڑا پیارا صوبہ اے، پاکستان تے ہے ہی ہے ساڈا پیارا۔ اسیں محبت کردے آں اپنے صوبے نال، اپنی زبان نال، اور ہر بندے نوں کرنی چاہیدی اے۔ تے تسیں سارے میرا ویر جیہڑے پنجاب چ رہن والے نیں، اوہ پنجابی نوں عزت دیا کرو، ٹھیک اے، نہ کہ اس بندے دی بے عزتی کر۔ اگر ساڈے اگے بندہ پنجابی بولدا اے تے اردو بولن والے اوہنوں بے عزت کردے نیں کہ یار ایہہ جاہل اے۔ جاہل نہیں اے، اسیں رہندے پنجاب چ آں، پنجابی ساڈی زبان اے تے پنجابی ساڈا صوبہ اے۔ محبت کرو سب اک دوسرے نال۔ ہاں جی رانا جی، لگ گیا؟ ہن کتھے چلے او؟ ہن ایہہ شیشہ، چوتھا شیشہ۔ ایہہ چوتھا، آخری۔ چلو، اس توں بعد جالی اے اندر دی، جالیاں دا فیر دیکھدے آں کی کردے آں۔ جالی لیا کے رکھی ہوئی اے، ٹھیک اے نا، ایہہ والی۔ تے ایہہ شیشہ چک کے لے آوو تے ایہدا نشان لاؤ، ایہنوں کٹیے تے فیر تہانوں اگلا شیشہ فٹ کر کے۔ تے جی، ایہہ چوتھا شیشہ جیہڑا نا جی، رانا صاحب کٹن لگے نیں خود بخود، بقلم خود رانا صاحب، ہیں۔ ہن تسیں ایہہ دیکھنا اے کہ کٹنگ ایہنے کیتی صحیح، میں تے رانے نے۔ ایہہ کمنٹ چ لازمی دسنا ساریاں نے، جنہے جنہے وی میری ویڈیو دیکھی، کمنٹ چ دسنا ایہہ۔ واہ، رانا بھائی دھوڑ پٹ دیندا۔ ٹھیک ہو گیا رانا جی۔ تسیں سلیکون لگاؤ تے شیشہ چک کے فیر اوہنوں اتوں سلنی مارنی اے کہ پہلاں ہی مار لینی اے؟ جتھوں گولائی شروع ہوندی نا، اوتھے رہ جاندا وا۔ اوہ فیر سنی دے نال اوہنوں کرنا پیندا سیٹ۔ ہو گیا۔ تے لیو جی رانا جی، میری قلم آ۔ ایہہ میری اے کہ اوہ اے؟ نشانی کوئی لگی تیرے؟ دیکھ لئیں، ماڑا بندہ میں یار، میری قلم نہ لے جائیں ماڑے بندے دی۔ ہاں، آہو، توں تاں امیر بندہ، نواں نواں ویاہ کرایا۔ ساڈا ویاہ بڑا پرانا ویاہ ساڈا تاں۔ ایہہ مینوں میری لگدی اے۔ نہیں، نہیں، کیوں نہیں؟ کیونکہ میری قلم بڑی پیاری چلدی اے۔ چلو، میں چیک کر لینا، ٹینشن نہ لے، نشانی لگی آ۔ اک، دو، تن تے چوتھا۔ سلیکون لگاؤ رانا جی ایہنوں۔ چوتھا شیشہ۔ مٹی جھاڑ رہیا دیاں۔ ایہنوں سلیکون لگاؤ تے فیر ایہہ شیشہ لا کے بلوچ نوں پچھیے کتھے رہ گیا بلوچ۔ بلوچ چنگا گیا گولا لین، واپس ہی نہیں آیا۔ ہاں۔ جالیاں وی لانیاں نیں؟ جالیاں اسیں نہیں لانیاں، جالی بلوچ ای لائے گا۔ ایہہ رولے نال نہیں لگنی بھائی، ایہہ برنجیاں نال لگنی اے، برنجیاں جیہڑیاں اوہنے منگائیاں۔ ہاں، لکڑ چ اے نا، لکڑ چ توں رولے نال کیویں بھر لیں گا یار؟ ایہنوں سمجھاؤ کجھ تسیں۔ میں تاں کی سمجھاواں ایہنوں رانے نوں، ہیں؟ گرمی بھائی ہن چنگی بھلی ہو گئی اے، اچھی اور خاصی۔ لو جی۔ چوتھا شیشہ جیہڑا نا ٹائٹ کرتا رانے نے، رانے نے ٹائٹ کرتا ای اپروں۔ ایہہ لو۔ ہاں جی رانا جی، ہو گیا ٹائٹ۔ ہن اتے قلم۔ سنی کتھے ای؟ سنی پھڑاواں۔ ایہہ تھلے کلاں پھٹیاں چ اک کل کسے پیر چوں لنگھ گئی نا، تے اوہ جیہڑا بڑا نقصان دے گی۔ لو جی، رانے نے شیشہ دتا فٹ کر۔ ایہہ سی، پہلے ایس کھڑکی تے فٹ کیتے نیں دو شیشے، کٹائی کر کے گولائی دوناں دی سی، ٹھیک ہو گیا۔ فیر ایہہ تیسرا شیشہ، ایہدی گولائی کر کے ایہنوں فٹ کیتا۔ ہن ہے چوتھا شیشہ، اوہدی کر کے گولائی تے اوہ فٹ کر دتا اے۔ ایہنوں لگا رہیا اے کل برنجیاں، اوہدی وجہ کہ کارپینٹر گولا لین گیا، گولا لے کے اجے آیا نہیں۔ ایہنوں لگنا اندروں اندر گولا اے نال نال، ٹھیک اے، لکڑ دا۔ تے باقی رہ گئیاں جالیاں اندروں لگنیاں، جالیاں جیہڑیاں اوہ بلوچ کارپینٹر اوہنے لگانیاں نیں۔ تے رانا صاحب نے لا تے نیں، ایہہ دیکھو، ہیں۔ تے اسیں ہن جیہڑا نا دیکھدے آں، بلوچ نوں پچھدے آں کہ چلے جائیے یا ایتھے کھلوئیے، کی کرنا اے۔ ٹھیک اے، اونی دیر تہانوں گارڈن دکھا دیواں۔ تے ایہہ پودا جیہڑا، ایہدا مینوں نہیں سمجھ کی اے، کاہدا اے۔ تہانوں اگے وی پچھیا سی تے تسیں دسنا اے۔ ہیں۔ اچھا بنیا ماشاءاللہ، خوبصورت گھر اے تے خوبصورت ہے وے۔ تے باقی جیہڑا نا ایہہ زرافہ اے، ایہہ زرافے دا کن توڑتا کسے نے دا۔